نارا اصحاب دی عظمت دلاون وال سنی نے. ماشاءاللہ جو سنی ہے ذرا کہ سبحان اللہ. بہت بڑا کلام پڑھنے لگا ہوں شان صحابہ پہ. صحابہ کی عشق کو سماعت کیجئے گا, بڑی پیاری بات ہے. نارا اصحاب دی عظمت دلاون وال سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنیے ذرا بلند آواز سے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. صحابہ نو دلا دے وچ وساون والے سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. عظمت صحابہ, مقام صحابہ, نعرے تکبیر. ابو بکر و عمر دوویں نبی دے نال جنت چے. جن کے عقیدہ ہے ذرا کہ سبحان اللہ. ابو بکر و عمر دوویں نبی دے نال جنت چے. ابو بکر و عمر دوویں نبی دے نال جنت چے. ابو بکر و عمر دوویں نبی دے نال جنت چے. نبی دے آس روزے تے جاون وال سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. میرا خیال سرکار تک جاندہ ہے, آپ کی مسجد لے مینار تک جاندہ ہے, مکہ تے مدینے تے بازار تک جاندہ ہے. میرا تے خیال سرکار تک جاندہ ہے, آپ کی مسجد دے مینار تک جاندہ ہے, مکہ تے مدینے دے بازار تک جاندہ ہے. دل جنہ دل دلدار تک جاندہ ہے, جتن تو کلہ بندہ ہار تک جاندہ ہے. پھر بندہ حق تے معیار تک جاندہ ہے, پھر کدیار دے دیدار تک جاندہ ہے. پھر کدیار دے دیدار تک جاندہ ہے, پھر کدیار دے دیدار تک جاندہ ہے. یار اہل بیت دے صحابہ والا رستہ سارے تو چھتی سرکار تک جاندہ ہے. تو پھر کیوں نہ کہا نبی دے روزے اندر ستے نے یار دو پیارے. نبی دے روزے اندر ستے نے یار دو پیارے. نبی دے روزے اندر ستے نے یار دو پیارے. نبی دے اس روزے تے جاون والے سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. اور ایک اور بات کرنے لگا ہوں. نعرہ تکبیر, تاج و تخت ختم نبوت, شان صحابہ, عظمت قرآن. نعرہ تکبیر. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. نارا اصحاب دی عظمت دلاون والے سنی نے. اور زبان جیڑی بھی بگدی سی صحابہ نو دلیری نل. زبان جیڑی بھی بگدی سی صحابہ نو دلیری نل. زبان جیڑی بھی بگدی سی صحابہ نو دلیری نل. زبان جیڑی بھی بگدی سی صحابہ نو دلیری نل. لگا میں سی زبانہ
بنوال سن لینے لگا میں سی زبان تکبیر ختم نبوت ختم نبوت لگا میں سی زبانانو چڑھاون وال سن لینے نرا اصحاب دی عظمت دلاون وال سن لینے. اور میرے دائیں بائیں اسٹیج پر علماء کرام بھی تشریف فرما ہے، ان کی موجودگی میں اپنے عقیدے کا بھی اظہار کرتا چلوں آخری بات کرنے لگا ہوں اور آپ حضرات کے عقیدے کی بھی ترجمانی کرنے لگا ہوں کہ نبی زندان قبراں وچ نمازاں وی پڑھ دینے. جس کا عقیدہ ہے ذرا کمال نواز سکے سبحان اللہ. نبی زندان قبراں وچ نمازاں وی پڑھ دینے. نبی زندان قبراں وچ نمازاں وی پڑھ دینے. نبی زندان قبراں وچ نمازاں وی پڑھ دینے. عقیدہ سچا گج گج کے سنا بنوال سن لینے. تکبیر نعرہ رسالت عقیدہ حیات انبیاء عقیدہ حیات انبیاء زندہ باد کرو. عقیدہ حیات انبیاء عقیدہ حیات النبی نعرہ تکبیر. کیونکہ شعر سنے گا اپنے عقیدے کا اظہار ضرور کیجیے گا. میں شعر دوبارہ پڑھتا ہوں بلند آواز سے ہاتھوں کو بلند کر کے آپ نے کہنا سن لینے. نبی زندان قبراں وچ نمازاں وی پڑھ دینے. عقیدہ سچا گج گج کے سناون والے. عقیدہ سچا گج گج کے سناون والے سن لینے. نرا اصحاب دی عظمت دلاون والے سن لینے. اور آخری بات آخری شعر شاعر نے کلام لکھا ہے وہ آخر میں لکھتا ہے کہ ارشد امی عائشہ دا او بیٹا میرا او اعظم. ماشاءاللہ صحابہ کا عشق اندر کہیں سبحان اللہ. اے ارشد امی عائشہ دا او بیٹا میرا حیدری. اے ارشد امی عائشہ دا او بیٹا تیرا او اعظم. امی لیسی نے وچ گولی اکھاون والے سن لینے. امی لیسی نے وچ گولی اکھاون والے سن لینے. نرا اصحاب دی عظمت دلاون والے سن لینے. صحابہ